حضور دی غلامی کوئی معمولی شے تو گل مک گئی اتھے آ کے قلم ازل وچ آہن مجمل کل تفصیلاں طول طویلاں لوہے محفوظ کنواں روشن ہویاں مثل کندیلاں وچ سفیلاں نال چراغاں شمس گلیندے اکثر قوم رزیلاں گھڑن دلیلاں غلام محمد ہو تمثیلاں سمجھیاں بہت کلیلاں خاص خلیلاں اوے حضور آ گئے تے سورج نصف النہار تے آ گیا گل مک گئی ہن موم بتیاں دی کیڑی لوڑ ہے جی ہن کوئی موم بتی سورج جناب جون دا سورج 16 جون دا سورج چڑھے ہوئے پوری آب و تاب نہ ایک بندہ موم بتی لے کے باہر جائے انہوں کہا حضور کی تکلیف ہے تانوں وہ کہنا جی میں سورج پہ تلاش کرنا او دے منہ تے چاند لگے گی یا او دے جناب موم بتی لے جائے گی ویملے حال وچ اینج پہ کے کرسی صدارت تے ہندوؤں نو کہنا تسی رام رام کرو سکھاں نو کہنا تسی رام رام کرو ہندوؤں تے سکھاں نال او جے یاری ہوے نا تے پھر ممتاز حسین قادری قاتل نظر آندا ہاں جے رسول اللہ دا غلام ہوئے نا تے ممتاز حسین قادری کیا انہیں کیا یار اعلیٰ حضرت بریلوی اڈیالہ جیل میری خواب وچ آئے ممتاز حسین قادری کہنا خواب وچ آئے اعلیٰ حضرت بریلوی انہاں آ کے میں نو سلام کیتا انہاں کہا اے ممتاز میں لکھ کے ناموس رسول دی حفاظت کیتی تو گولیاں مار کے گجرات چے نعرہ کدی نہیں لگیا غازی تیرے جان نثار تھوڑا تھوڑا لگتا ہے ہاں گڑبڑ ہے نا خدا نے بندے ہو اجے تک تو یقین کوئی نہیں غازی دے بارے